بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے ویورو، صوبہ سرحد والے اور پنجاب والے، تحصیل پرو والے اور تحصیل توسا والے انشاءاللہ چشمہ رائٹ بینک کنال تے پہنچ گیا تے تواڈے کول گلا ہے گلا ہی وجہ کولے جو تساں ایک شیئر نہیں وے کریں دے شیئر کرو انشاءاللہ ہن دو آدمیاں میرے کمنٹ وچ لکھے چشمہ رائٹ بینک کنال دا دکھا ساکو سسٹم تا اے میرے کول کم از کم تو کو پتے 45 کلومیٹر ایک سائڈ کولے تے انشاءاللہ تواڈے اساں کام کرن واسطے تواڈے سارا نہر دا وزٹ کروینے تے انشاءاللہ کل میاں خیل برادران دی پروئے دے وچ جلسہ ہے تے ریلی ہے 4 بجے کول بعد تے 22 دیوار 6 تاریخ کو مولانا صاحب دیے تو اساں تو کو پہلے ہے کہ بالکل اساں آزاد امیدوار ہیں تے انشاءاللہ دیکھا سبھائی پتہ لگ سی میاں خیل دے میرے دوست کتنا زیادہ شیئر کریں دیں تے پرسوں مولانا صاحب والے دیکھا کتنا شیئر کریں دیں تو اینٹے میں تو کو نہر دا دسیں دے پائیں اتا 8 فٹ تک مکمل بیڈ تک صفائی شروع کیتی آندن تو 16 نمبر کول ڈسٹرکٹ کول شروع تھائیں تے انہیں جاتے 8 فٹ صفائی کریں دے آنے جتنی تیزی ان دے بعد تقریباً 1000 فٹ راندہ پائے تو انشاءاللہ 1000 فٹ ہی تو کو جلدی کول جلدی مکمل اندی وزٹ کروے سو تے انشاءاللہ ایک زیادہ کول زیادہ شیئر کرے سو 6 تاریخ کو حق نواز پارک وچ مل سو انشاءاللہ تے کل 4 بجے کول بعد پروئے تحصیل دے وچ پروئے والے روڈ دے اتے پرلے پاس ہوئی تھیں کتیں جا ہے نکل مکمل جا دا وزٹ کریں دے بن جلے آسو بات پتہ لگ ویسی تے لیکن میرے نال محبت کتنی کریں دے وے جمعیت علماء والے بھی کرو انشاءاللہ میاں خیل والے بھی کرو عمران خان والے بھی تے جتنے آزاد بھرا ہی وے انشاءاللہ اسے ہر پاسو اللہ دے حکم نال آزاد یہ کریں دے رہنے سسٹم تے انشاءاللہ تساں دیکھ سو تے دیکھا میں بھی انشاءاللہ تو نال جڑا رہا